ہیلو، ہاں جی، ہاں جی۔ او منیر صاحب، تسیں ٹینشن بالکل نہیں لینی۔ جی جی، نہیں نہیں، متے، او نہیں جناب، اوہ خوبصورت لگن گے موتی۔ جی جی، اوہ جھمکیاں دے تھلے موتی لا دیندے، اوہ اج کل the fashion آ۔ ہاں جی، ہاں جی، تسیں ٹینشن بالکل نہ لوو جی۔ او نہیں نہیں، کاریگر مال تیار ہو جائے گا، تسیں ٹینشن بالکل نہیں لینی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، اوہ سچے موتی لا دئیے جیہڑے حکیم کٹدے نیں۔ بھئی تہانوں کہہ دتا اک واری جناب، کوئی ڈیزائن دے وچ فرق نہیں آئے گا۔ ہاں جی، ہاں جی، بس 2 لکھ توں اتے ہی جا پیا کم جی۔ جی جی، اوکے اوکے۔ بھئی توبہ، ڈیزائن تے لوکی کہندے آ کہ 2024 جا رہیا تے 2026 the design آ جاوے۔ 2 سال پہلوں اگے جانا چاہندے لوک۔ بھئی پوری کاپی فول ماری دی آ، لوکاں نوں ڈیزائن ہی پسند نہیں آؤندے ہیگے، ہیں۔ وی بندہ پچھے کاریگر نے وی ادھے تولے دے وچ تولے the design کداں بنا دوے بندہ ہن؟ فیر کہنا کہ جھمکے والیاں ایہہ ونگے ہو جاندے نیں۔ وی جدوں ساہ ست ہی نہیں ہونا، تن ماسیاں نوں کہہ دیندے آ جی ایہناں دے کانٹے بنا دیو۔ بھئی تناں ماسیاں دے کانٹے تھوڑا ہوندے آ۔ السلام علیکم جی۔ بھئی، وعلیکم السلام جی۔ ہاں جی۔ کجھ چیزاں بنانیاں سی۔ جی؟ کوئی زیور تھوڑا جیہا چاہیدا سی۔ ہاں جی، ہاں جی، حکم۔ ڈیزائن سانوں دکھا دیو جی۔ ڈیزائن جی آہ ہی آ رہے نیں اج کل، لیکن دور بڑا فاسٹ ہو گیا جی۔ پوری بک فارغ کر دیندیاں لیڈیز۔ اچھا جی۔ لیکن اوہناں نوں ڈیزائن پسند نہیں آؤندا کوئی جی۔ تے تسیں بنائے ہی چنگے کرو۔ ہاں جی؟ ڈیزائن ہی چنگے بنا لو۔ آہ چنگے ہی آ ڈیزائن، ہور مطلب ایہدا جے 2024 چ جیہڑا چل رہیا سٹائل اوہ ہی آ سارا جناب۔ تسیں نہ تھک لاؤ بھاجی، تہاڈے تے اوداں ہی تھلے جانے ورقے۔ تسیں تھک لا تی، کتاب دوبارہ دھونی پینی سانوں۔ مہربانی اے، سکی کھول لوو۔ میرے کول تھوڑا جیہا لگ گیا، پہلے دھو لیاؤ، فیر دیکھ لیندے آں۔ نہیں، ہن جیہڑا لگ گیا اوہنوں خشک ہون تے ٹائم لگنا جی، تسیں اگوں پھول لوو، ہن اگوں نہ تھک لایو کسے ورقے نوں۔ اچھا جی۔ مہربانی جی۔ کیونکہ تسیں اک نوں تھک لاؤنا، تن ویسے تھلے جانے آ۔ جی جی۔ اصل دے وچ نا جی، ہاں جی۔ میں کہندا زیور پایا سوہنا لگے۔ ہاں جی۔ آہ بریسلٹ آ؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ 5 کو تولے دا بن جائے گا؟ ہاں جی، ہاں جی، بھاویں 6 تولے دا بنوا لو جی، ایہہ جنی تسیں مقدار دا کہنا، اسیں تیار کر دینا سامان تہانوں۔ ٹھیک ہے جی۔ ہاں جی۔ ایہہ چار سانوں بریسلٹ چاہیدے آ۔ جی جی۔ ایہہ کنے کنے تولے دے چاہیدے جی؟ ایہہ تسیں اس طرح کرو، 6 6، 7 7، 8 8 تولے دے کر لو۔ 8 تولے دے؟ ہاں جی۔ ایہہ 2,36,000 نوں آ جی تولا۔ اسیں ساری زندگی کمائی اپنے شوق واسطے کیتی ہے۔ ہاں جی، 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 بندہ کردا ہی شوق واسطے کمائی ہے، یا اپنی اولاد واسطے کردا، یا اپنے شوق پورے کرن واسطے کردا۔ 8 8 تولے دے تسیں چار کر لو بریسلٹ۔ ہاں جی، بریسلٹ ہو گئے جی۔ ایہہ جناب لیڈیز تیار کرنے آ کہ جینٹس تیار کرنے آ؟ جینٹس۔ جی جی، جی جی، ٹھیک ہو گیا جی۔ تے دو تسیں جھانجراں کر لو، دو تے دو۔ پنجیب چلدی آ جی، جھانجر دا کوئی رواج نہیں۔ نہیں جی، جھانجر۔ جی جی۔ جھانجراں تسیں کر لو اٹھ۔ جی، اٹھ بریسلٹ تے اٹھ ہی جھانجراں۔ جھانجراں، جی جی۔ اوہ کنے کنے تولے دی کرنی جی؟ کم سے کم 5 5 تولے دی ہووے۔ بھائی جی، دبئی آئے تسیں؟ پیسہ۔ اماؤنٹ پتہ کنی بن جانی جناب؟ جنی وی ہے، میں دے کے جاواں گا۔ دیکھ لو بھائی نا۔ اسیں جدی پشتی کھاندے پیندے آں۔ اوہ تے ٹھیک آ، لیکن سونا کھاندے جے تسیں۔ میں جو تہانوں کہہ رہیا، تہاڈا دل کردا بنان نوں، ٹھیک آ۔ او نہیں نہیں جناب، ساڈے ولوں تسیں 20 کلو دا بنا لو، سانوں کوئی ٹینشن نہیں، لیکن ایہہ گل ایہہ کہ اماؤنٹ بہت زیادہ بن جانی جناب۔ میں مارکیٹ چ سن کے آیا سی کہ فہد، جیہڑے فہد جیولر والے آ، ہاں جی، ہاں جی۔ ایہہ چنگے آ۔ ایہہ پوری مارکیٹ چ ناں جناب ساڈا، خالص چیز دئی دی بنا کے۔ بڑھے نے آکھیا سی کہ تسیں اوتھے جانا۔ اچھا، اچھا۔ مینوں والد صاحب نے بھیجیا۔ جی جی جی، ٹھیک بھیجیا جی اوہناں نے۔ ہاں جی، 5 5 تولے دیاں تسیں جھانجراں کر لو اٹھ۔ اچھا جی، 5-5 تولے دیاں اٹھ جھانجراں ہو گئیاں۔ تے 8-8 تولے دے کر لو بریسلٹ اٹھ۔ جی، ہو گئے جی، اٹھ اوہ وی ہو گئے۔ اک منٹ بھائی جان۔ جی، اٹھ جھانجراں جی، تے اٹھ ہو گئے بریسلٹ جی۔ جی۔ دو تاج کر لو۔ جی؟ تاج۔ تاج، ایہہ کنے کنے تولے دا کرنا جی؟ تسیں 12-12 کر لو۔ تاج جی۔ 12-12 تولہ جی۔ 12 تولے تھوڑا ای نہ ہووے، منہ وڈا اے۔ تسیں اس طرح کرو، 14 تولے دا کر لو۔ تاج 14 تولے دا؟ ہاں جی، سر وڈا نا جی۔ اوکے، اوکے جی، جوانی جوانی ہوندی آ جی۔ آہ پرانے بادشاہواں دے دوراں دے وچ کتے 50-50 تولے دا ہوندا سی جی۔ میں کہندا ایڈا کتے متھا ٹکیا ہونا۔ سر وڈے سرداراں دے۔ ہاں جی، ہاں جی جی۔ ایہہ 14 تولے دا جی؟ ہاں جی۔ جی، 14 تولے۔ ایہہ دو کر لو۔ دو عدد جی۔ جی۔ تے پلے چاہیدے آ سانوں چار تے پنج تے دو۔ پلے تسیں رہن دیو۔ جی، اوہ رہن دتے جی۔ جی۔ تے گانی کرنی اے، گانی؟ گانی تسیں کر لو جی 18 تولے دی۔ 18 تولے دی۔ گلا وڈا۔ جی، جی۔ ایہہ تسیں چار کر لو۔ جی، گانی جی 18 تولے۔ جی۔ مسئلہ ایہہ آ کہ جے تسیں سانوں بناؤ گے ریگولر کسٹمر، میں کہندا اسیں ہر سال تہاڈے کول آواں گے۔ جناب، تسیں ایتھے بھج بھج آؤنا، تسیں ساڈا پچھ پچھ آؤنا ایتھے بھائی نا۔ مال ایسا سچا تیار کری دا، کاریگر ایسی بُنت کاری کردے ہتھ دے نال۔ میں کہندا کیا بات آ بھا جی۔ نہیں، تہاڈا جداں دا ڈیزائن کہنا تسیں، چڑھدے توں چڑھدا۔ انج the design بن جائے گا جی؟ جی، ایہہ تے جدوں فیر کوکا اندر دھکی دا جی، اوہ فیر درد دے نال انج ہو ای جاندا۔ کوئی ڈیزائن دکھاؤ جی۔ ایہہ آیا جی نواں ڈیزائن چ، ایہہ دکھا دئیے؟ ایہہ گبلو ڈیزائن اے جی۔ جی جی، ایہہ دکھا دئیے؟ ایہہ دکھاؤ جی۔ ایہہ لو جناب۔ لو جی۔ جی بھائی۔ ہیلو بھا جی، ہتھ نہیں لاؤنا، اوداں ای دیکھنا۔ ایہہ فیر ایہناں دی پالش کھر جاندی اے جناب، لیکن تہاڈے سیک نے تے بالکل لہہ جانا سارا کجھ۔ نہیں نہیں، دیکھنا کوئی فرق نہیں۔ نہ، تسیں مطلب اکھاں نال دیکھنا وا یا مطلب اکھاں چ بڑیاں تسیں کینز اتے رکھنیاں تسیں؟ ایہہ تے ویکھو، دوروں ویکھو تسیں۔ میں کہہ رہیا، جیہڑی چیز اس طرح غور نال دیکھی جائے گی نا، اوہدا وی بندہ مل دیندا، سوہنا لگدا۔ اوہ میں تے مطلب نگاہ کمزور آ وی ایڈی غور نال ویکھنی آ، سامنے تے پئی آ، غور نال دیکھو تسیں۔ تے تسیں عینک نک تے سٹی آ، ایڈے تسیں نہونی بھا۔ تہاڈی وی نظر کمزور ای آ۔ اوہ کمزور نہیں جناب، اصل دے شوق نال لائی آ؟ ہاں جی، ایہہ سر درد کرن لگ پیندا نا، اوہ کڈھائی ذرا کرنی ہوندی آ مال پانی تے۔ تے سمجھیا کرو ذرا، بریک کم جیہڑا اوہ فیر سر درد ای ہوندا جی۔ نہیں، کم تاں تہاڈا باہلا ای بریک آ۔ ہاں جی، ہاں جی۔ میں کہہ رہیا، ایہہ کانٹے پائے جدوں تسیں لے جو جانے آ ساڈے ولوں، تسیں گل چ پا پا ویکھیو، ہجے ہتھ نہ لاؤ بھاویں۔ ایہہ دوبارہ دھوائی کرنی پینی اے، سارا پانی ایہدا نکل، سارا اتر جانا جی۔ ہاں جی، ایہہ ڈیکوریشن پیس ہوندے آ جی، ایداں دا مال تہانوں اسیں تیار کر کے دینا جی۔ مقصد ایہہ آ کہ اسیں جدوں ایہہ پائیے نا، ہاں جی۔ کھلوتے سوہنے لگن۔ میں کہنا جی، ایہہ ٹردے پھردے سوہنے لگن گے، ویہڑے چ اٹھدے بہندے سوہنے لگن گے، ویکھن والے کہن گے وی کیا بات آ۔ ایہہ سانوں نا، ایہہ پہلے چیک کراؤ جی۔ اوہ چیک جناب، ایہہ چیک ای چیک ہوندا۔ ایہہ ویکھو نا، ایدھر آؤ ذرا۔ توبہ، ایداں لگن ڈیا میں ہانڈی تے پونا دین لگا۔ ایہہ جناب، جنہاں نے پاؤنا ایسے رنگ چ ای نیں یا اوہ چٹے نیں تہاڈے توں، مطلب تھوڑے جیہے نکھرے نکھرے نیں؟ اوہ میں تہانوں دسدا جی، پہلے مینوں چیک کر لین دیو جی۔ جی جی۔ نہ، تسیں ایتھے ای رہن دیو جی، ایتھے تانہہ نوں منہ چکو، ایتھے ای سوہنا لگن ڈیا تہاڈے۔ بلے بلے، اوئے ہوئے ہوئے۔ میں کہنا ایداں بئی ایداں ای لگدا پرانے پنڈ دا ڈھارا تے اگ پے گئی اوہنوں۔ کیا بات آ! میں کہیا چار چن لگ گئے جی، ایہہ ڈیزائن بہت پھبیا جے تہانوں جناب۔ ایہہ ویکھ لو، ایہہ ویکھ لو تسی۔ ہائے۔ کیا بات آ جی، کیا کاریگر دے ہتھ چم لواں جیہنے بنایا۔ کیا بات آ میرے کاریگراں دی، واہ واہ۔ ایویں نہیں ایتھے فہد دی دکان مشہور۔ واہ واہ۔ ویکھو تسی بنتکاری ویکھو اس منڈے دا، کاریگر آ ویکھو اوہدا۔ آئے ہائے، پرو دتا اوہنے پھڑ کے۔ مطلب ایہہ ہے کہ چیز سوہنی بنی ہوئے گی نا۔ ہاں جی، ہاں جی۔ جیہنے پاؤنی آ، اوہ تے چلو سوہنا ہے ہی آ، چیز سوہنی ہوئے گی، ہور مزہ آ جاندا۔ تسی فکر نہیں جی کرنا جناب، تسی چیز دا فکر نہیں کرنا، جداں the design کہنا اوداں دا تہانوں لاہ کے دکھاواں گے ڈیزائن اسی۔ جیہڑے بریسلٹ آ نا جی، ہاں جی، ہاں جی۔ اوہناں the design ہونا چاہیدا۔ ہاں جی۔ اوہ سوہنا لگے گا۔ ایہہ پھینا جیہا ڈیزائن تے نہیں ساڈے کول بننا جی، اسی تے بہت اچھا بنا کے دینا تہانوں، ایہہ تے کچھ وی نہیں۔ اوہ جیہڑیاں جھانجراں، ہاں جی، ہاں جی۔ اوہ جھانجراں the design ہونا چاہیدا، میں دیکھیا سی۔ میں کہنا ویہڑے چ تہاڈا جی ترُوگا۔ او میریا مالکا۔ انج کر کے۔ ایہہ خیر آ بھا جی؟ ہاں جی۔ ایہہ لڑائی والے بندے نوں پاؤنا تسی؟ وی جیہنے پاؤنا وا جناب، اوہنوں لوک پچھن گے ایہہ کتھوں منگایا سارا کچھ جناب، ایہہ سیٹ کتھوں تیار کرائے آ، تسی سانوں لبھدے پھرنا۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی، دھیان نال، دھیان نال بھا جی۔ او بھا جی۔ میں کہہ رہیا، پتہ کی اے، ساڈے پیسے حرام نہ جان۔ اوئے حرام نہیں جاندے، ایہناں لاؤ بھا جی، تسی تگڑے گھر دا کھوتا لگن دا۔ او تیرا بھلا ہوئے، او تیرا بھلا۔ ایہہ کی اے جی، اوہناں نوں جھولے دی بیماری آ لیڈیز نوں، جیہنوں ایہہ پاؤنا تسی کوئی انج لازمی کرے؟ مسئلہ پتہ کی اے؟ کی اوہدے منکے چ مطلب کی سٹ لگی آ، سریا منکے چ، کیہڑی گلوں تسی ایڈا منہ چڑھائی جاندے جی؟ تسی ایہہ سنیاریاں دا کم چھڈ کے نا بھنڈاں نال جایا کرو۔ تسی جگتاں ماری جاندے سودے ول، تسی مال ول دھیان نہیں رکھدے۔ او بھا جی، گل سودے دی نہیں، جیہڑی چیز پاؤندے تہاڈا منہ چڑھ جاندا، تاں مطلب گرم لگدا تہانوں سونا۔ میں جنہاں نوں پاؤنا نا، ہاں جی۔ میں اوہناں دے ٹشن کر رہیا۔ اچھا، اچھا، تسی مطلب اوہناں دا ذہن چ سوچ کے پا رہے جی اپنے کہ اوہناں دے کیسا لگوگا۔ ہاں جی۔ اوہناں دے ٹھیک لگو، تہاڈے بہت ماڑا لگن ڈیا بھا جی۔ اگر تسی پا پا ویکھنا نا تے پنڈ چ کسے نے نہیں جے لینا۔ ایہہ کسے اچھے چہرے تے پاؤ گے، سوہنا لگے گا جناب۔ جپھا بھلوان میرے گھر دا پلیا۔ اچھا۔ اوہ جدوں 1.5 سال دا سی نا، پنج سیر ددھ اودوں پیندا سی۔ بڑا اوہدا ہن اوہ دوندا ہو گیا۔ بلے بلے، اوہدیاں تے مطلب بانہواں بوہاں نہیں، اوہدا ڈھڈ ہی نکلیا ہونا کلا وی، اینا کھاندا سی نکا ہوندا ای۔ اوہدی پونچھ دے وچ گوشت گھٹ توں گھٹ وی 15 کلو توں اتے آ۔ جی؟ جپھا میں گھر دا پالیا۔ ہاں جی، ہاں جی۔ حالانکہ دت بھلوان جیہڑا، اوہدے کول کھلوتا بالکل جمورا لگدا۔ جپھے بھلوان دے کول؟ ہاں جی۔ ایہہ تسی بھلوان نوں پاؤنا بھا جی؟ نہیں جی، ویہڑے تے ویہڑیاں ساڈے کول۔ اسی قربانی کرنی آ نا جی، اسی ایہہ تہاڈے کول لے جاں گے نا عیدوں 2 دن پہلے۔ ہیں؟ تے فیر عیدوں 2 دن بعد اسی تہانوں دے جاں گے، ایہناں دا کرایہ وی دے جاں گے، زیور وی دے جاں گے۔ ایہہ بھا جی، 80-90 لکھ روپے دا مال بن رہیا وا تے ایہہ تسی جانور نوں پاؤنا؟ ہاں جی، ہاں جی، اسی شوقین آں۔ او مرو وی شوقین ہو، پھڈے منہ کی ہو گیا؟ لوکی ڈنگر کھلاؤندے کلیاں توں، تسی دھوناں لہواؤنیاں جانور دیاں۔ او چوراں نے اتوں ہی لاہ کے لے جانا جانور تہاڈا بھا جی۔ ہلے میری دادی نے کہیا سی سنگل جیہڑا اوہ وی اسی سونے دا پانا، اوہ گھٹ توں گھٹ وی 10 کلو دا ہونا چاہیدا۔ او جن حلال کرنا تسی، او سونے دا سنگل کیوں پاؤنا تسی؟ گھر دے پلے آ نا ویہڑے، شوق نال۔ او جدوں گھر دے پلے تے اوہ کیہڑا کتے جاندے، اوہناں نوں تے بھاویں دھاگے نال بنھ دوو، اوہناں نے کیہڑا جانا کتے۔ جان آؤن دی نہیں گل۔ ہاں جی۔ میں کہندا کھلوتے سوہنے لگن، ایہہ ساڈے پیو نے کہیا سی۔ او کھلوتے تے ویہڑے چ تسی نہیں سوہنے لگدے ہونے تے تہاڈا مال ڈنگر سوہنا کداں لگوگا؟ بھائی، سوہنی چیز تے اوہناں دی ہوندی جیہڑے آپ سوہنے ہون۔ تے ایدھر تے اوہ توبہ توبہ، نھیر چڑھے پئے نیں، تہاڈے جانور کداں دے ہونے آ؟ ایہہ اللہ پاک دا کرم آ۔ نہیں، اوہ تے مینوں دکھ رہیا تہاڈے تے، اوہ دکھ رہیا مینوں۔ اسی تہانوں روپیہ دیاں گے 600، عیدوں تیسرے دن دے جاں گے تے سامان تسی سانوں ہن دے دیو۔ کنے پیسے دوو گے جی ایہہ 90 لکھ مال دے؟ 600۔ او بھائی، تیری مت تے نہیں وجی۔ جس طرح مینوں دادی نے کہیا نا۔ او 1200 دی تے ایہہ کاپی اے جیہدے تے بل بننا تیرا۔ آ توں آ مال۔ او بھائی، طبیعت خراب آ تیری، کی ہو گیا؟ مینوں چکر آ گیا بھائی اوئے۔ دادی نے کہیا سی توں اوہنوں صرف 500 روپیہ دے دئیں۔ میں 100 روپیہ اپنے خرچے چ تہانوں ودھا رہیا۔ او توں دادی دی موچ دی دوائی لین آیا ہیں؟ اوئے آ او بھائی، سنیارا واں میں۔ میں سنیارے کول ای آیا، ہور علم۔ او تینوں کتے باہواں چڑھاؤن والے کول تیل مالش والا لین بھیجیا، توں ایتھے سونا لین آ گیا؟ بھائی، تیری مت وجی آ؟ او ایڈے ایڈے مہنگے بریسلٹ کرا لئے، ہیں؟ ایڈا توں مہنگا 14 تولے دا تاج کرا لیا توں۔ میں تہانوں نا دو پاوے اوہدے دے دیاں گے، دت پواں دے۔ ایڈا ایڈا اوہدا پب آ۔ تسیں بھاویں 2 مہینے کھاندے رہو، تہاڈا سالن نہیں مکے گا۔ او میں پاوے منجی نوں پاؤنے آ، ہیں؟ او پورا میرے مہندے چ ویہڑا تہاڈا بھجا پھرے۔ او بھائی، اسیں نہیں لینا تیرے کول کوئی گوشت۔ جُفے بھلوان دی کھل وی میں تہانوں دے جاں گا۔ سردیاں نوں تہانوں کمبل دی ضرورت نہیں پئے گی۔ او بھائی، اوہدی کھل دے میں ڈھول بناؤنے آ۔ میرے کول ایڈا ایڈا مہنگا کمبل آ باہر دے ملک دا، میرے بچے لیندے۔ او میں تیرے اوہدے جُفے بھلوان دی کی کھل کرنی آ بھائی؟ تے دوویں سریاں میں تہانوں دے جاں گا، حالانکہ اک اسیں دینی سی بابے مند نوں۔ اوئے توں اپنی سری دی خیر منا اوئے، آہ جیہڑی میں چنڈاں مار کے سجا دینی پھڑ کے۔ او تیری مت وجی بھائی؟ او میں تے گیا کتے ویاہ والا، کتے چنگا جگیرداراں دا بندہ۔ نہیں، نہیں، وڈی عید تے مطلب ویہڑے کری دے آ نا، شوق نال پالی دے آ۔ اچھا۔ حالانکہ بکرے دا زیور وی کہیا سی بڑھے نے، اوہ ہن تہاڈے کول ہے نہیں۔ او بھائی، بکرے دا کتے، ایہہ تے لیڈیز دے پاؤن والا سامان آ سارا، تسیں ایہہ جانوراں واسطے منگن ڈئے او۔ تیری مت نہیں وجی بھائی توں؟ شوق آ ساڈا۔ او تیرا شوق آ نا، میں کی کراں؟ اینا پیسہ کیہنے دینا مینوں؟ اوہ میں تہانوں 600 روپیہ دے جاں گا عیدوں چوتھے دن۔ او 600 کی، توں آہ سونے دی زکوٰۃ وی نہیں بندی 600، ایہہ دین کنے دے آ توں مینوں؟ ہیں؟ دادی نے 500 کہیا سی۔ او تیری دادی جیندی آ ہجے؟ او جنہاں نے آہ حرکت کیتی، جیندے آ اوہ سارے لوک؟ ہیں؟ اللہ پاک دا کرم آ جی۔ کڈے ماڑے ہون گے جنہاں نے 600 روپیہ ایڈوانس دے کے تینوں سونے والی دکان تے بھیج تا۔ ایڈوانس تے اوہناں نے مینوں 200 دتا۔ ہیں؟ 200 روپیہ ایڈوانس؟ ہاں جی۔ تے اوہ کیہڑا جانور ہونا جیہدے توں گل چ اینا کجھ پاؤن لگا بھائی؟ اوہ دادی میری نے کہیا، پت کھل کے اوہنوں ایڈوانس دے۔ دادی تیری دیاں ہڑباں تے چنڈاں پین والیاں، تیری دادی دی لتریشن ہون والی آ پت۔ ہاں، ایہہ کتے ماڑے موٹے گھر دی دادی نہیں، اوہ تیری دھون لوہاؤنی چاہندی تیری دادی۔ بیڑا چٹ ہو جاوے تیرا کتے، روندا دادی دے کہہ۔ آہ گل چ لاہ، لاہ نا، کڈا ماڑا لگن ڈیا۔ چل۔ میں کہہ رہیا سی، ایہہ بکرے نوں میں جا کے پا کے دیکھدا، جے اوہدا پورا آیا ٹھیک آ، نہیں فیر میں واپس کر جاؤں گا۔ او تیری مہربانی، تیرا بکرا اونے دا نہیں ہونا جنا دا ایہہ آ بھائی۔ ایہدے میں 30 روپے دے جانا۔ اوئے اولاد، او توں میرے کول پلاسٹک دا لوٹا کھڑن ڈیا، ہیں؟ او کنجرا، اوہ 90 روپے دا ہوندا، ہیں؟ توں آہ ہار دے 30 روپے دین ڈیا مینوں۔ 25 لے لئیو۔ او میری نگاہ گھٹن ڈئی آ بھائی، لاہ، لاہ جلدی کر۔ آہ لاہ نا پہلوں۔ پتا کی گل، میں بکرے نوں ہنے پانی پلا کے آیا، اوہنوں میں ہن سیون اپ پلاؤنی آ، سیون اپ پلاؤن توں بعد آپے میں اوہدے گل چ پا کے دیکھوں گا۔ او سیون اپ کیوں دوڑ لا کے آیا تیرا بکرا؟ شوق نال پالے آ۔ او بھاویں جڈے مرضی وی شوق نال پالے بھائی، لیکن سونا نہیں پائی دا۔ اوئے اوتھوں جا سنگلاں والی دکان تے، اوتھوں میرا پتر اک پٹا لے، میرا خیال اوہ گانی ہوندی آ، اوہ بڑی حد آ 200-250 دی آ جانی آ۔ او توں سونا پاؤن ڈیا جانوراں نوں۔ ہن دادی میں کیویں جھوٹی کر لاں؟ میری دادی نے کہیا، توں پت لے کے آئیں۔ تیری دادی ہے ای جھوٹی آ۔ اوہنے کیتا کی کلہن پنا ہے؟ تینوں کداں چنڈاں مرواؤن بھیج دتا ایتھے؟ چل میرا پتر اوتھے۔ دو تن جھانجراں دے دیو، میں وچھے نوں تاں پا کے دیکھاں۔ او کیہڑیاں جھانجراں؟ ایتھے توں لوہے والی دکان تے آیا، کیہڑیاں جھانجراں دے؟ سونے دیاں جھانجراں۔ سونے دیاں جھانجراں۔ ایڈا کتے نور جہاں دا گانا سن کے آ گیا، سونے دیاں جھانجراں پوا دے۔ ایڈیاں کتے سونے دیاں جھانجراں، میں کہیا کتے چنگے گھر دا۔ آہ وی لگا دیو، آہ وی لاہ دیو۔ اوئے کیہڑی گلوں لاہ دیواں بھائی؟ ساڈے بکری وی بنھی آ سائیڈ تے، میں اوہنوں پا کے دیکھ لوں گا۔ بھاجی، میں تہاڈی دھون لاہ دینی آ، تہانوں ایداں دا کر کے میں چوہ کے ایتھے رکھ دینا۔ سمجھ آئی نا؟ روندا کم نوں۔ اک منٹ بھاجی، اک منٹ۔ اوہ دوجا کتھے آ؟ او تیرا بیڑا چٹ ہو جاوے تیرا۔ اوئے بھائی، او توں مینوں دس، ایہہ جانور وی تیرے آ کہ نہیں؟ بڑھے نے پالے آ جی، اسیں شوق نال اوہناں نوں پٹھا دتا پلا دئی دا۔ تے بڑھے چ جیہڑے ہوندے اوہ تیرے نہیں؟ تیرا بڑھا نہیں گا؟ ہاں جی۔ تے فیر تیرے ای آ اوہ۔ تے بھائی جی، تہاڈی دادی دی عمر کنی آ؟ 26 سال۔ تے مری نہیں اوہ؟ میں فون تے تہاڈی گل کرا دینا۔ او بھائی، میں نہیں اوہدے نال فون تے گل کرنی، میں کیوں گل کراں اوہدے نال؟ بی بی، السلام علیکم۔ او میں نا ایتھے سنیارے دے بیٹھا۔ اٹھ پیا گیا ایتھوں، اٹھ پیا، اٹھ پیا۔ بلکہ ایتھوں میں سنیارے تے آیا تے اٹھ پیا ایتھوں۔ تے اوہ نا، اوہ ہن اوہ عیدوں مبارک وی لکھواؤنا 1.5 فٹ دے وچ۔ ہیں؟ جُفے بھلوان دے گل چ پاؤن لئی۔ آہو، اوہ 1.5 کو فٹ دا نا۔ ہاں جی۔ سونے دا جیہڑا سوہنا لگے، عید مبارک اوہتے لکھنا۔ تے اوہ دت بھلوان لئی نہیں کچھ لکھاؤنا۔ آہو، کرنا تے عیدوں دوجے دن ای آ۔ او بھائی، جیہڑے آ توں آ 25-30 تولے مینوں لکھا بیٹھا۔ تے اوہ جیہڑی اوہ بکری آ باجی چھانو، ہیں؟ اوہدیاں وی جھانجراں کہہ تا۔ او کیہڑی رشتے داری؟ او جانور رشتے داری دیا، او بیڑا چٹ ہو جے، او بھائی پاگل تے نہیں گا توں؟ تے جیہڑے لیلے آ نا، بھائی لاڈو تے بھائی نانو، اوہ ہلے چھوٹے چھوٹے ای آ، اوہناں نوں رہن دیندے آ۔ او تسیں کسے تائے چاچیاں نوں چھری تے نہیں پھیردے؟ او کداں دے رشتے داری دے ناں آ تہاڈے؟ ٹھیک آ۔ تے اوہ مانی نہیں، مانی، مانی سنیارا۔ تے آہو، میں پہلے اوہدے کول وی جاؤں گا ہن۔ اوہنوں میں سنگل دا کہہ دینا۔ بھا جی، تسیں ایتھوں اٹھو گے تے اوتھے جاؤ گے، میں تہاڈیاں لتاں لُتاں بھن دینیاں ہن۔ پتا کی گل آ، میں بی بی اوہدے نال گل کردا، میں بی بی کردا گل۔ تسیں تے مینوں کہیا سی نا 500۔ ہاں۔ میں 100 کولوں پا تا۔ ایہہ تے بی بی نال میری گل کرا۔ ہیلو، ہاں جی بی، ہیں؟ او بی بی، میں سنیارا بولدا۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ تہاڈے محلے چ اونے گھر نہیں، اونے دا تہاڈا گھر نہیں، جنا ایہنے سونا کرا لیا بھائی نے ایتھے۔ ایہہ کہندے آ میں ڈنگراں دے گل چ پاؤنا وا۔ اوہو، اسیں تے اوہ لیڈیز دا سامان تے، جی جی، اسیں تے کہیا کوئی نونہہ بھرجائی دا سامان بناؤن آیا۔ جی؟ آ بند کر۔ او اللہ، او تیری دادی تے کہندی ایہہ کملا ساڈے توں۔ کہندی ایتھے پورا پنڈ ایہنوں لبھن ڈیا وا تے ایہہ ایدھر بیٹھا۔ اتھوں بھائی، ہور کوئی چیز تے نہیں تیرے کول؟ اوئے اک منٹ گل سن اوئے۔ او تیرا پورا پنڈ تینوں اوتھے مشکاں بال بال لبھن ڈیا۔ چل میرا پت دوڑ اتھوں، چل۔ ایڈا چول جیہا نہ ہووے تاں لے دس۔ ایہنوں کردے 8-8 تولے دے کردے بریسلٹ، ہیں؟ انعام کردے ایہنوں 14 تولے دا۔ بیڑا غرق ہو جاوے تیرا، خانہ خراب نہ ہووے تاں۔ ایڈا آ گیا کتے۔ او یا میریا مالکا، بچا لیا، میرے نال تے فراڈ ہون لگا سی۔ او اینا سونا دکان تے نہیں، میں تے نال دی دکان دا چک کے وی ایہنوں دے دینا سی۔ چل سارا کھاتا کٹ منڈیا ایہدا، بیڑا غرق جاوے۔